اعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. اللہ قرآن نال پیار نصیب فرمائے. ہون تو تھوڑی ٹھنڈ لے جانی چاہیے قرآن سن کے. اللہ قرآن ساڑے لو لو انگ انگ جوڑ جوڑ وچ اتار دے. میرے آقا جناب محمد 5-7 منٹ دی گل رہ گئی ادھر دھیان کر لے. جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لَتُؤَدُّنَّ الْحُقُوقَ إِلَىٰ أَهْلِهَا يَوْمَ الْقِيَامَةِ. ماں باپ نال پیار کرو، رشتہ داراں نال پیار کرو، یتیماں نال پیار کرو، مسکیناں نال، گوانڈیاں نال، ساریاں نال. حق والیاں دے حق انہاں تک پہنچا دیو. حق والیاں دے حق انہاں دے دیو. دنیا اندر دے دیو. زندگی مک چلیے، زندگی مک چلیے، زندگی مکن لگی ہے. اے زندگی مگمی ہے، زندگی تھوڑی جئی ہے. اے دیتے بھروسہ کوئی نہیں. اے بے اعتباری زندگی، انہیں دسنا بھی کوئی نہیں. انہیں مک جانا ہے. تے زندگی مکن تو پہلے پہلے حق والیاں دے حق انہاں تک پہنچا دیو. ہائے زندگی مکن تو پہلے پہلے حق والیاں دے حق بولو انہاں تک. اسیانے نے لوٹ لو، تسلی کر لو، زور لا لو پورا، ہر حربہ استعمال کر لو. میرے محبوب نے فرمایا زندگی مکن تو پہلے پہلے حق والیاں دے حق انہاں تک پہنچا دیو، انہاں نو ادا کر دیو. پینا دے حق دے دیو. ہائے بیٹیاں دے حق، بیٹیاں دے حصے، پینا دے حصے، پیراواں دے حصے، گوانڈیاں دے حصے، محلے داراں دے حصے، حصے والیاں دے حصے، حق داراں دے حق دے دیو. دے دیو، اللہ کو لو ڈر کے دے دیو. لَتُؤَدُّنَّ الْحُقُوقَ إِلَىٰ أَهْلِهَا. زندگی مکن والی ہے، موت آن والی ہے، قیامت آن والی ہے، اللہ دی عدالت وچ پیشی آن والی ہے. لَتُؤَدُّنَّ الْحُقُوقَ إِلَىٰ أَهْلِهَا يَوْمَ الْقِيَامَةِ. قیامت والے دن تے پھر حق والیاں نو حق دینے ہی پین گے. اوتھے تے تیری بدماشی چلنی،
ایتھے تے چلا لے گا ایتھے تے یتیمہ دا کھا جائے گا ایتھے تے غریباں دا کھا جائے گا ایتھے تے ماڑے گوانڈی دی جائیداد تے قبضہ کر لویں گا ایتھے تے ٹھگی مار لویں گا ایتھے تے دھوکا دے لویں گا لَتُؤَدُّنَّ الْحُقُوقَ إِلَىٰ أَهْلِهَا ایتھے تے تیریاں چل جان گیاں ایم پی اے تیرے مگر ایم این اے تیرے مگر اور سپورٹاں تیرے مگر اور میاں باواں تیریاں نے جناب بندے تیرے نال نے طاقت بڑی تیری ہے پیسے بھی بڑے تھانے بھی بڑی تیری سنی جاندی ہے وہ بھی جدو جانے تینوں چاہ پہ آندے نے تھانے بھی میری بڑے بڑی بلے بلے جو مرضی کر لگا قیامت نو بے بس ہو جائے گا قیامت نو مجبور ہو جائے گا لَتُؤَدُّنَّ الْحُقُوقَ إِلَىٰ أَهْلِهَا یوم القیامت تو جڈا وڈا چودھری ہے جڈا وڈا سردار ہے جڈا وڈا نباب ہے جڈا وڈا بدماش ہے جڈا وڈا تکڑا طاقتوار ہے اوتھے تیریاں بدماشیاں نہیں چلنیاں اوتھے تیریاں پاوراں مک جانیاں میں اوتھے تیریاں طاقتاں جواب دے جان گیا اوتھے تیرے مگر کسے نہیں آنا لَتُؤَدُّنَّ الْحُقُوقَ إِلَىٰ أَهْلِهَا یوم القیامت اوتھے تے حق والیاں نو حق دینے پین گے جنہ دے حق کھا کے مرے ہوا گے انہاں نو قیامت دے دن حق دینے پین گے حتی یقاد للشاۃ الجلجائے من الشاۃ القرنائے اللہ نے قیامت والے دن کونی بکری نو سنگلا دینے نے اللہ اللہ جنوں سنگا والی بکری نے دنیا میں ماریا ہوئے گا اللہ جو اس کونی نو سنگلا دیں گے لائیو کونیے سنگا والی کلو اپنا بدلہ لے لے اللہ